السلام علیکم۔ سیانے کہندے آ، منجی تے بندہ پوے نا، بھاویں سر سرہانے رکھے تے بھاویں پوادھاں چ رکھے، لک وچالے ہی آندا۔ اج توں پچھے جائیے نا، 30-40 سال پچھے، تے اودوں ساڈے جیہڑے نا اینے خرچے نہیں سی۔ اودوں اینا ایہہ پرائیویٹ سکولاں دیاں فیساں، موبائل دے خرچے نہیں سی۔ تے ہن خرچے اسی آپ ودھائے ہوئے آ۔ ہن دیکھ لو تسی کہ جدوں بندہ اپنا صبح نوں اٹھ کے ساجرے تے 250 دے تاں آٹے لیندا پنج، تے 300 دی سبزی لے لئی تے 500 دا ددھ لے لیا، سدھا سدھا 1000 روپیہ تے ہو گیا۔ تے آمدن ہے کوئی نہیں گی۔ تے ایہہ جیہڑا بندہ آپ ہی یار کر لوے، فیر اسی کہندے آں حکومتاں نوں کہ مہنگائی بڑی ہے، مہنگائی بڑی ہے۔ ایہی بندہ کرے تے آپ مرغیاں رکھ لو یار، 10 مرغیاں رکھو، پنج انڈے آپ کھاؤ، پنج ویچ لو۔ کوئی کنال سبزی وی لاؤ، کوئی آنڈھ گوانڈھ وی دیو، کوئی سجناں بیلیاں نوں وی دیو، آپ وی کھاؤ نالے ویچ لو۔ ایسے طرح اک مجھ رکھ لو، صبح دا ددھ آپ پیو، شام دا ویچ لو۔ آمدن ودھدی ہے نا، خرچہ وی گھٹ گیا، آمدن وی ودھ گئی۔ آئی نا سمجھ؟ ایہہ سارا کجھ کرنا پیندا ہتھاں نال، تے ہتھاں نال اسی ہن کردے کوئی نہیں ہے۔ جدوں دا بندہ سکوٹر تے بہہ گیا نا، چٹا لٹھا پا لیا بندے نے، تے اودوں دے خرچے وی تے اپنی لین توں اتر گیا جے۔ خرچے ودھ گئے تے اپنی لین توں اتر گیا جدوں سکوٹر تے بہہ گیا۔ ایہی بندہ اپنی محنت کرے، سکوٹر توں لہہ کے ہتھ نال محنت کرے تے فائدہ ہی فائدہ، نقصان ایہدے چ کوئی وی نہیں۔ مجھ رکھی ہووے، ددھ گھر دا، سبزی بیجی ہووے، ددھ گھر دا، مرغیاں رکھیاں ہون، آنڈے گھر دے، نال وکدی ہر چیز۔ تے اوہ اگے مائیاں وی ایسے طرح جیہڑیاں سی نا، بندے کھیتاں چ جاندے سیگے ہل بیجی کرن، تے مائیاں جیہڑیاں سی گھر رہ کے کوئی بکری تے اوہناں نوں پٹھے پا، کوئی اپنا جیہڑا مرغیاں سانبھ، ایسے طرح کر کے جیہڑا تے اپنا کردے سی خرچے۔ مائیاں جیہڑیاں سی اپنے ایہناں خرچیاں دے وچوں ٹومباں بنا لیندیاں سیگیاں۔ آئی نا سمجھ؟